وسخط رب فی سخط الوالد. میرے نبی فرمایا جن دے تے اما ابا راضی ہوئے ان دے خدا ہی راضی ہوندے مدینے والا مصطفیٰ تے جن دے روح ہی ناراض ہونے بھاویں نماز بیٹھا کرے تے بھاویں نماز بیٹھا پڑھاوے تے بھاویں قرآن بیٹھا پڑھے تے بھاویں حدیث بیٹھا پڑھاوے بھاویں ملک ہوئے تے بھاویں خان تے چودھری ہوئے جے اے ہستیاں ناراض ہیں ان تے خدا ہی ناراض ہے مدینے والا مصطفیٰ ہی ناراض ہے. خدا نہ مہربانی کرو نبی تے نوکر ہوے رسول اللہ دا غلام تے بھی گمویا لکھائی کرو بیٹھے ہوئے کیوں ہوئے تسبیح دے کرکار ہے ماشاءاللہ چہرے تے یاد دی سنت ہے بے ایمانی دے کرکار رسول اللہ دے غلام کھڑے سلیم ہیں بات تیری غلامی کو سلام ہوئے ذرا میرے دل دیکھ میرے پاک نبی دا غلام میرے پاک نبی دی سونی اور سچی حدیث ہے مدینے دے تاجدار فرمایا جڑا دھی دا حق دبا دیا سی دنیا چی ذلیل ہو سی قبر چی ذلیل ہو سی حشر چی ذلیل ہو سی میں آکا پٹواری کو تو چلو پتہ کہیں نہیں جائے خدا پیدا کی تے وہ کوئی تیرے پتہ بھیرا دا بننا ایتے بیا بننے اور ٹور دے اتھے آگے توڑے علاقے دی گال نہیں کرنے ملتان تو پڑا پہن نکال کرنے حیا کر حیا جیڑے پوتر آستے تو حرام دی کٹی پیا کرنے تو پتہ ہے تیرے پوتر دے نصیب ہو سی یہ دیکھ نہیں ہے اس کی جانڈوں سونے سونے نوجوانوں نے کول خانیاں پڑھ رہے ہیں جنازے پڑھا رہے ہیں خدارہ مہربانی کر خدارہ مہربانی کر اور جنہ تو حلال دے میرے پاک نبی دا غلام لکمے کویسرا کو تو تیرے پیر چنے سیا تیری عزت کرے سیا حرام دی کھوئی علمی تے کو لپر مرے سیا گھروں کاٹ دے مار کرے سیا لیٹ چاہ تیرے جنہ جنہ حرام دی کٹی کی دے مرد بعد چند مک دی پر لے پڑے خدارہ میرے بابا ہوا مومن مومنی ہوئے نبی دا غلام ہوئے بل ہو سی کیا فالا نحیینہو حیاتا طیبہ اللہ قرآن چاہ کیسا وہ قبر سونی زندگی عطا کرو جیندے جیندے اللہ نے سبحان اللہ سونی زندگی دے سو پاک زندگی دے سو اور قرآن دا ایک اصول ہے پیا قرآن تے سب کوئی دسے بھئی بندہ مرد فنا نہیں ہوندا ختم نہیں ہوندا ایک جہان چھڑی دے بے جہان تیرا لیندے جی میں جہان تبدیل تھی ویندے ایویں نظام ہی تبدیل بہت اچھے فافرشوہ من الجنہ آپ بابا جی کو کتے سمائے بلا مٹی دے سمائے جیڑا میرے محبوب دا حکم ہے رب دا حکم ہے مٹی دے سمائے لیکن سارے بابے اللہ ان دے رسول دے اطاعت کی دینا مٹی دے کہنا سن سیکھے تو مولی سب کیڑی چیز دے سن سیکھے میں آکے میں اپنی زبان تو نہیں دسا رہا میں مدینے دے تاجدار دی سونی زبان پڑھی فافرشوہ من الجنہ میرا مٹھا محمد فرمینے جی میں کبر بند ہوں دیئے اللہ دے فرشتوں جلدی کرو دیر نہ کرو میرا بندہ ساری زندگی میرا آقا منے ڈریے میرے یار دی